دیس پردیس ٹی وی 21 جرمنی تے جی آیاں نوں، سلام، نمستے اور ست شری اکال۔ اپنے خواب بچاندے مر گئے، دل دا حال سناندے مر گئے۔ اپنے خواب سناندے مر گئے، دل دا حال سناندے مر گئے۔ ماڑے لوک نصیباں والے، دھی دا داج بناندے مر گئے۔ ایہہ شعر تہاڈی سیوا دے وچ ساڈے پنجابی لکھاری، پنجابی ماں بولی دے سیواکار طاہر خیال جی دا میں تہاڈی سیوا دے وچ رکھیا۔ پوری دنیا وچ وسدے پنجابی اس اپنی ماں بولی پنجابی نال پیار تے اوہدے پرچار لئی اپنی اپنی جگہ رہ کے محنتاں اور کم کر رہے نیں۔ اج ساڈے نال جڑے ساڈے ویر طاہر خیال جی اپنی ماں بولی دی سیوا وچ جیہڑا ایہہ محبت بھریا پینڈا کر رہے نیں، ایہہ سفر کر رہے نیں پنجابی سیوا دا، اوہ تہاڈے نال سانجھا کراں گے اور اوہناں نال کراں گے گل بات۔ ساڈے ویر لہندے پنجاب دے وسنیک نیں۔ طاہر خیال جی دی پنجابی سیوا دے وچ اس نگھی جڑت نوں ہور نکھارن لئی میں چاہواں گا کہ طاہر جی نوں تہاڈے روبرو کراں اور اوہناں نال گل بات کراں۔ جس طرح کہ تسیں سوشل میڈیا راہیں، مختلف چینلاں راہیں ویکھیا ہوئے گا یا سنیا ہوئے گا کہ طاہر خیال جی پنجابی ماں بولی دی سیوا دے وچ اک کتاب جیہدا سرنامہ پنجابی شعراں دی چون لکھ رہے نیں۔ اج اوہناں دے نال کراں گے اس کتاب دے بارے وی گل بات اور اوہناں دی پنجابی اس سیوا دے وچ اوہناں کولوں پچھاں گے کہ اس کتاب دے وچ کیہڑے کیہڑے لوک، کیہڑیاں کیہڑیاں پنجابی مہان شخصیتاں، پنجابی مہان لکھاری کتھے کتھے دے موجود نیں۔ اج ساڈی خوش قسمتی ہے کہ طاہر خیال جی اس ٹی وی چینل دیس پردیس ٹی وی 21 جرمنی تے ساڈے نال لائیو موجود نیں اور اوہناں نال کراں گے گل بات اور میں تہانوں اوہناں دے کراں گا روبرو۔ اور ہن چلدے آں ساڈے ویر طاہر خیال جی۔ حال ہے، ٹھیک ٹھاک ہو؟ جی کاشف بھائی، بہت شکر اللہ دا، تسیں سناؤ، تسیں ٹھیک ہو؟ جی، بالکل ٹھیک۔ جی، میں سنیا جی، سوشل میڈیا راہیں دیکھیا وی ہے کہ جی تسیں اک کتاب، پنجابی شعراں دی چون، پوری دنیا دے لکھاری جیہدے وچ شامل نیں، لکھ رہے ہو۔ اور میں تہانوں اک سوال کرنا چاہواں گا کہ پنجابی ماں بولی دی سیوا، ایہہ پنجابی ماں بولی دی سیوا دا، محبت دا ایہہ رشتہ کدوں توں ہے اور کدوں توں تسیں ایہہ سیوا کر رہے ہو؟ ایہہ تقریباً 8-10 سال توں وے، لیکن پچھلے 2 سال توں میں پراپر اس سیوا دے وچ جڑ گیا۔ مینوں اک خیال آیا کہ میں ایہہ شعراں نوں کسے اچھے چینل تے یا کسے اچھے پلیٹ فارم تے پہنچایا جائے۔ تے سو مینوں اکرم اداس میرے دوست وی سن تے اوہناں اگے ریکوئسٹ کیتی کہ میں ایس طرح ایس طرح کرنا چاہنا، تے اس طرح کر کے انشاءاللہ میں پہنچا دتے۔ میں سنیا کہ تسیں اس کتاب دے وچ، پنجابی شعراں دی چون دے وچ پوری دنیا دے جیہڑے لکھاری نیں اوہ شامل کیتے ہوئے نیں۔ میں پچھ سکدا کہ کتنے لکھاریاں دی ایہہ کتاب ہے؟ فی الحال ایہہ 227 شاعراں دے وچوں 60 شاعراں نوں چنیا گیا۔ جی۔ اوہناں نوں پہلے مرحلے دے وچ جیہڑی کتاب چھاپ رہے آں، پنجابی شعراں دی چون، جیہدا ناں تسیں خود رکھیا، تے اوہدے وچ 60 شاعر شامل کیتے نیں تے کافی مہان شاعر نیں اوہدے وچ۔ ارشاد سندھو صاحب، بے شمار ناں کہ جیہڑے گنے وی نہیں جا سکدے، لیکن مینوں زبانی یاد وی نیں۔ تے میں تے چاہواں گا کہ میں اک اک دا ناں لواں، لیکن مناسب نہیں۔ لیکن کوشش کیتی ہے کہ پاکستان دے، باہر دے ملک دے جیہڑے اچھے شاعر نیں، اوہناں دا چناؤ کیتا جائے اور اک چھوٹی جیہی کوشش کیتی ہے ادبی خدمت واسطے۔ بہت اچھا جی، بہت سوہنا لگیا اور تہاڈی اس کوشش اگے اسیں اپنے رب اگے ارزوئی کردے آں، ارداس کردے آں کہ تہاڈی ایہناں محنتاں دا رنگ، پنجابی اس سیوا دا رنگ رب وکھائے تہانوں۔ میں تہانوں اک ہور گل پچھاں گا کہ اکرم اداس ہوراں دے بارے اگر کجھ سانوں دسنا چاہو، ساڈے ویکھن سنن والیاں نوں کجھ دسنا چاہو، کوئی پیغام دینا چاہو اوہناں دا، اوہ وی تسیں دس سکدے ہو۔ جی جی، جس طرح کہ مینوں شاعری دے وچ اوہ شاعر اچھے لگدے نیں کہ جنہاں دا فن اور شخصیت اک جیسی ہوندی اے، تے اوہ شاعر مینوں بہت اچھے لگدے نیں۔ تے اکرم اداس صاحب تے ساری دنیا جاندی اے کہ بہت اچھے اداکار نیں، اوہناں اپنا لوہا منوایا اے۔ لیکن اوہ جڈے اچھے اداکار نیں، اوڈے اچھے انسان وی نیں۔ اوہناں دے وچ اخلاق، عاجزی، ایہہ سارا کجھ پایا جاندا اے جیہڑا اک انسان دے وچ ہونا چاہیدا۔ سو اوہناں دی محفل دے وچ بہہ کے کوئی بندہ اپنے آپ نوں چھوٹا محسوس نہیں کردا۔ بہت اعلیٰ ظرف انسان نیں اور پنجابی دی خدمت کرنا چاہندے نیں اور اوہناں نوں پنجابی شاعری بذات خود بہت زیادہ پسند۔ جی، اکرم اداس، جنہاں دا ساڈے ویر طاہر خیال جی ذکر کر رہے نیں، تسیں پنجابی فلم چل میرا پت دیکھی ہوئے گی یا لہندے پنجاب دے مختلف سٹیج ڈرامے ویکھے ہون گے یا اج کل دنیا نیوز تے اک پروگرام مذاکرات آندا اے، جیہدے وچ اکرم اداس جی ساڈے پنجابی لکھاری، ساڈے پنجابی ویراں دا کلام نیں جیہڑا، اوہ بے شک تھوڑا ای سناندے نیں، اوہ سناندے نیں۔ تے میں اپنے ویر طاہر خیال جی نوں پچھنا چاہواں گا کہ کتاب نوں، اس سارے پنجابی لکھاریاں دے کلام نوں، جنہاں نوں اکرم اداس صاحب نے سنایا یا لوکاں تیکر اپڑایا یا اس کسے وی منچ تے بیٹھ کے مذاکرات دے تھرو اوہ آواز لوکاں تک اپڑائی، تہانوں ایہہ خیال کس طرح آیا کہ اوہناں سارے لکھاریاں دا کلام اک جگہ تے اکٹھا کر لیا جائے اور اوہنوں کتاب دی شکل دتی جائے؟ جی، بہت اچھا تہاڈا سوال اے۔ ایہہ میرے اندر سر اس طرح پیدا ہویا کہ اکرم اداس صاحب آلریڈی پنجابی شعر مذاکرات دے وچ پڑھ رہے نیں تے میرے راہیں پڑھ رہے نیں، کیونکہ میں ای بھیج رہیا۔ لیکن اوہ شاعر نہیں، اوہ تے اک اداکار نیں۔ اگر اوہ شاعر ہون تے کوئی وی شعر غلط نہ ہوئے۔ تے کئی دفعہ اس طرح ہوندا اے کہ اوہ تلفظ دے وچ یا پڑھنت دے وچ فرق آ جاندا اے۔ تو ہر شاعر نوں دکھ ہوندا اے، جس طرح مینوں، میرا وی کوئی شعر غلط ہو جائے تے مینوں دکھ ہوئے گا۔ لیکن فیر میرے دل دے وچ خیال آیا کہ کیوں نہ اوہناں شعراں نوں کتابی شکل دے دتی جائے۔ اور میں اوہ جیہڑے تمام ٹی وی دے وچ شعر بولے گئے، اوہناں نوں کتابی شکل دے وچ واپس لیاندا، باقاعدہ شاعر دا تعارف لکھیا گیا، اوہدی تصویر چھاپی گئی، پینسل ورک نال وی چھاپی گئی، کلر وی چھاپی گئی، اور اوہنوں جو میں اک ادبی سیوک ہون دے ناطے کر سکدا ساں، میں کوشش کیتی۔ ایہدے چ بے شمار دوستاں نے تعاون وی کیتا، جس طرح کہ عاشق رندھاوی صاحب نے، شاز ملک صاحبہ نے، خرم چوہدری صاحب نے، ظفر اعوان صاحب، ایسے بے شمار دوست کہ جیہڑے میرے پچھے اک ٹیم اے کہ جیہڑے مینوں ڈگن نہیں دیندے، میرا حوصلہ نہیں ہارن دیندے۔ کہ میں تے بیسیکلی اک مزدور آدمی ہاں، تے اوہ فیر ایہہ وے کہ چلو جدوں دوست دوستاں دے نال ملدے نیں تے اک مشکل سفر وی آسان ہو جاندا اے۔ تے میں اس ساری چیز دا ریوارڈ میں خود نہیں لاں گا، میں اپنی پوری ٹیم نوں داں گا۔ جس جس بندے نے میرے نال تعاون کیتا، میرے نال محبت کیتی، اخلاقی تعاون کیتا، میں اوہنوں اپنے سر اکھاں تے بٹھانا اور میرے دل چ اوہناں دی بہت زیادہ قدر اے۔ اور انشاءاللہ میں ایہہ کم اگوں وی کردا رہاں گا۔ دوسرا ساڈا ایڈیشن اس توں وی خوبصورت آئے گا۔ طاہر ویر جی، میں جس طرح کہ تسیں سوشل میڈیا تے دیکھیا وی ہوئے گا، سانجھا ویہڑا پنجاب دا، پنجابی سیوا دے وچ بزم عابد تمیمی انٹرنیشنل ولوں آندا اے۔ کیا تسیں اوہناں دے پروگرام دے وچوں وی شاعر چنے نیں اس کتاب واسطے؟ جی، اوہ پنجابی سانجھے ویہڑے دے وچوں میں سر دو شاعر چنے نیں، ایس کے شاہد تے صفدر صاحب سرگودھا توں۔ تے انشاءاللہ میں پروگرام نوں روزانہ ویہنا اور جیہدا جیہدا مینوں شعر اچھا لگے گا، میں باقاعدہ اوہدے کول شعر لواں گا اور اوہنوں مذاکرات تک پہنچاواں گا، اور ایہہ اوہناں دا حق اے۔ اور سانجھا ویہڑا میں ویہندا ای اس وجہ توں واں کہ تاکہ اوہناں شاعراں نوں موقع ملے، اور جیہڑے شاعراں نوں میں نہیں جاندا، میں وی جاناں اوہناں نوں اور اوہنوں پوری دنیا جانے۔ لو جی، اج اپنے ویر طاہر خیال جی نوں میں اک ہور وی گل کہواں گا کہ مولا تہانوں اس پنجابی سیوا دے وچ تہاڈا ساتھ دیوے اور مولا تہاڈے اس کم نوں، پنجابی دی، پنجاب دی، پنجابی ماں بولی دی اس سیوا نوں قبول کردیاں ہویاں قبول کرے۔ اور میں جی اج اپنے ویر نوں کہواں گا کہ اس کتاب دے وچ جتنے وی لکھاریاں دا کلام آئے گا، جس طرح کہ تسیں سنیا طاہر خیال جی کہہ رہے نیں کہ ایہہ سلسلہ ہن چلدا رہے گا، 3 مہینے بعد، 6 مہینے بعد یا سال بعد ہر ایڈیشن اک آئے گا۔ میں اپنی دیس پردیس ٹی وی 21 جرمنی دی ٹیم ولوں یا اوہناں دے ولوں ایہہ سارے دوستاں نوں، بھیناں بھراواں نوں ایہہ کہنا چاہواں گا کہ جس طرح ہی طاہر صاحب دی، طاہر خیال صاحب دی کتاب آئے گی، جتنے وی اوہناں دے وچ شاعر ہون گے، باقاعدہ اسیں، جس طرح کہ تسیں دیکھدے ہو دیس پردیس ٹی وی 21 جرمنی تے مختلف شاعراں نوں، اوہناں دا تعارف، اوہناں the interview کیتا جاندا ہے اور اوہناں دا کلام سنایا جاندا ہے، تے سانوں وی اک ذریعہ مل جائے گا اوہناں شاعراں تک، اوہناں لکھاریاں تک اپڑن دا کہ طاہر خیال جی دی بدولت اسیں اوہناں نوں تہاڈے سامنے، تہاڈے روبرو دیس پردیس ٹی وی 21 جرمنی تے وی کراں گے۔ تے ایہہ محبتاں دا پینڈا، ایہہ سیوا دا، پنجابی ماں بولی دی سیوا دا پینڈا۔ اسیں سارے پنجابی دنیا دی کسے نکرے وسدے ہوئیے، اسیں ہی ایہہ سیوا کرنی ہے اور ساڈا حق بندا ہے۔ تے طاہر خیال جی، میں بہت بہت دھنوادی ہاں، شکریہ ادا کردا تہاڈی اس محنت نوں، تہاڈی اس کم نوں سراہنا اور حوصلہ افزائی کردا جی کہ اس منچ دے تھرو دیس پردیس 21 جرمنی دے بارے کسے قسم دی تہاڈی سیوا ہووے تے تسیں سانوں دس سکدے ہو۔ تے اپنا جی بہت سارا خیال رکھنا طاہر بھائی۔ تے اج بہت اچھا لگا تہاڈے نال گل بات کر کے۔ اور میں تہانوں فیر ہن جاندے جاندے پچھنا چاہواں گا، کچھ ہور کوئی پیغام، کوئی میسج، کوئی سندیسا ساڈے ویکھن سنن والیاں نوں دینا چاہو یا اپنی طرفوں کوئی گل کرنا چاہو تے تسیں کر سکدے ہو۔ جی، میں سر اک گل کرنا چاہنا کہ مفت دی دوائی تے فری دی کتاب کدی کسے نوں کوئی کم نہیں دیندی۔ جی۔ تے لہٰذا شاعراں نوں چاہیدا ہے کہ کوشش کرن کہ کتاب نوں خرید کے پڑھن، تاکہ کسے اک بندے دے اتے بوجھ نہ بنے۔ ایہہ ساڈے ساریاں دا کم ہے اور تاکہ ایہہ کم چلدا رہوے۔ دیکھو نا، کوئی بندہ دو کتاباں خرید لیندا یا تن کتاباں خرید لیندا، اوہدے تے کوئی بوجھ نہیں، لیکن اوہ خریدے اور اچھے طریقے نال، تاکہ ساڈا ایہہ سلسلہ چلدا رہوے۔ تے انشاءاللہ ایہہ ایڈیشن بے شمار ہون گے۔ دیکھو، جس طرح تسیں جرمنی دے وچ رونمائی ایہدی کروان لگے ہو، فرانس دے وچ ایہدی رونمائی ہون لگی ہے۔ اک کتاب نوں جو کچھ چاہیدا ہے، انشاءاللہ اس کتاب نوں سب کچھ مل رہیا ہے۔ اوہ اس وجہ توں مل رہیا ہے کہ اک خلوص نیت نال بغیر مفاد توں ایہہ کم کیتا جا رہیا ہے۔ تے جس کم دے وچ کوئی مفاد نہ ہوئے، اوہدے چ اللہ دی مدد شامل ہو۔ بہت سوہنا لگیا جی، طاہر خیال جی نے ساڈے تک گل اپڑائی، سانوں دسیا کہ تہاڈے اس ویر دا میرا وی کلام شامل ہے کتاب دے وچ، اور اسے کر کے طاہر خیال جی نے مینوں خیال دوایا اور اسیں کتاب دی جیہڑی رونمائی ہے، اوہ انٹرنیشنل لیول تے ہوئے گی۔ اور جس طرح کہ طاہر صاحب نے دسیا کہ فرانس، جرمنی اور پاکستان دے مختلف شہراں دے وچ رونمائی کرن دا اک سلسلہ جیہڑا ہے اوہ چلے گا۔ تے بہت اچھا لگیا طاہر بھائی۔ اور میں تے ایہہ چاہواں گا جی، بلکہ میری ایہہ دلی خواہش ہے کہ تسیں میرے ویر ہو، پہلے وی تہانوں کہہ چکے ہاں، تسیں میرے بھائی ہو، سانوں یا مینوں خاص کر بہت خوشی ہووے گی، چنگا لگے گا کہ جدوں اسیں تقریب رونمائی ایتھے جرمنی کروائیے، تسیں ساڈا حصہ بنو، ساڈے نال رلو۔ تسیں اگر انتظام کیتا جائے، دیس پردیس ٹی وی 21 دی ٹیم سارا انتظام کر لوے، کیا تسیں جرمنی آ سکدے ہو؟ جی، انشاءاللہ، کیوں نہیں، کوشش کراں گے۔ اگر نہ وی آیا تے میں تہاڈے نال ہاں، میرا دل تہاڈے نال ہے۔ ضروری نہیں کہ بندہ آ جائے، لیکن میں تہاڈے نال ہاں۔ بہت محبتاں جی۔ لو جی، اج ساڈے پنجابی لکھاری، پنجابی سیواکار طاہر خیال جی صاحب نال گل اسیں کیتی اور اوہناں دا کلام وی تہانوں سنایا اور مزید سارے شاعراں دا کلام پڑھن واسطے تسیں اس کتاب دا حصہ بنن واسطے طاہر خیال جی نال رابطہ وی کر سکدے ہو اور گل بات وی کر سکدے ہو اور کوئی اپنا سندیسا، کوئی نصیحت، کوئی ایڈوائس ہووے تے اوہ وی دے سکدے ہو۔ تے اج دا پروگرام، اج دے ساڈے مہان پنجابی سیواکار طاہر خیال جی کولوں ہن اجازت لیندیاں ہویاں اجازت لواں گے۔ اور ایسے دے نال ہی، کیونکہ پروگرام دا وقت ہن دوسرا ہو چکیا ہے، میں وی تہاڈے کولوں اجازت چاہواں گا۔ اپنا تے اپنے ساریاں دا خیال رکھنا۔ اور جاندے جاندے ہمیشہ دی طرح کہواں گا کہ میرے دیس دے مالکا، نہ اترے کوئی عذاب، تیرا وسے کعبہ سوہنیا، میرا وسدا رہے پنجاب۔ ساڈے بابا جی طفیل خلش صاحب دی دعا، ایہدے نال ہی اجازتاں بخشو۔ رب راکھا۔